ایمانداری نال دسیا جی ڈاکٹر وڈا کہ رسول اللہ وڈے طبیب اعظم کائنات دا سب تو بڑا طبیب جنہوں آپریشن کرنا سے دھاگا یا سوئیاں دی ضرورت نہیں اوے اللہ کرے ساری دعا قبول ہو جائے میرا لاشا بھی کہے گا صلاتو سلام میرا سفر ہے میں آکھاں گا سفر ہے تسی کہنا برکتاں والا سفر ہے سفر ہے سفر ہے کیونکہ میرے آقا نے شادی کر کے دسیا سفر وچ جے محمد کر سکدا ہے تے محمد دا امتی بدر جا اولا کر سکدا ہے یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک احمد رضا یا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلى آلہ الطیبین الطاہرین وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الأمی الحبیب الکریم الامین یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نفر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ قصہ مختصر بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر بگر داب بلا افتاد کشتی مدد کنیا خواجہ معین الدین چشتی گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناقص آرا پیر کامل کامل آرا
ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت نال اچھی آواز نہ پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا محبت نال اچھی آواز نال صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا محبوباں نقطہ چینی جیڑا کرن تو باز نہیں آندا اصل منافق اے جانیے یوسنو تے یو جھوٹے پیار جتاندہ سانو دسیا عشقی دے مفتی نے جڑا مڑ مڑ پیا اے ہو فرمان دا آزم جتھے دل لگ جاوے اوتھے عیب نظر نہیں آندا آزم جتھے دل لگ جاوے آزم جتھے آزم جتھے جتھے آزم جتھے دل لگ جاوے اوتھے عیب نظر نہیں آندا اللہ تبارک و تعالی جل جلالہ و اما نوالہ و اتم برہانہ و اعظم شانہ دی پاک بارگاہ دے اندر ہدیہ حمد و ثنا نبی مکرم شفیع معظم آقا نامدار فخر موجودات مبدأ کائنات حضور سید المرسلین خاتم النبیین آئینہ جمال کبریاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیہ درود السلام دا نظرانہ پیش کرن تو بعد نہایت ہی عزت و احترام دے لائق بزرگوں نوجوان ساتھیوں عزیزوں برادران اسلام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں ایک آیت مبارکہ دا کچھ حصہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے کہ اللہ کریم حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائی۔ سنن سنان تو بعد اللہ کریم اسا ساریانو دل و جان نال تسلیم کر کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائی۔ گرامی قدر حضرات، اسلامی سال دا دوسرا مہینہ ماہ سفر المظفر شریف، کچھ ایام گزر گئے اور ماہ سفر المظفر دا آج پہلا جمعہ المبارک
اور آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر ماہ سفر المظفر دی حقیقت اور اس دی فضیلت نو بیان کیتا جائے گا۔ دور حاضر دے اندر عوام الناس دے اندر سفر دے مہینے اس مہینے دے حوالے نال لوگاں دے اذہان دے اندر مختلف توہمات، مختلف بدشگونیاں جڑیاں انساناں دے اذہان دے اندر راسخ ہو چکیاں ہیں، میں انہاں دے قرآن و احادیث دے مطابق روشنی پان دی کوشش کراں گا۔ اللہ کریم اساں سب نو سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم نے قرآن کریم فرقان حمید کے اندر ارشاد فرمایا واللہ غالب علی امرہ، فرمایا اللہ اپنے ارادے پر غالب ہے، وَلَكِنَّ اکثر الناس لا یعلمون، لیکن فرمایا اکثر لوگ اللہ کے اس ارادے سے بے علم ہوتے ہیں۔ حضرات گرامی قدر، لفظ سفر صاد فا را، سین والا سفر ہوئے تھے سفر، صاد فا را ایدے حروف، لفظ سفر دا لغوی معنی، لغوی دا مطلب ہے لغت دے اعتبارنا، عربی دے اعتبارنا۔ سفر دا معنی خالی ہونا، کی معنی؟ خالی ہونا۔ اے معنی کیوں؟ عرب دے جڑے لوگ سن اس سفر دے مہینے اندر اکثر جنگ و جدال واسطے گھراں چوں نکل کے میدان جنگ چ جاندے سن، انہاں دے گھر ہو جاندے سن خالی۔ ٹھیک ہے، بات سمجھ آ رہی؟ گھر انہاں دے ہو جاندے سن خالی۔ لغوی معنی خالی ہونا، لیکن دور جاہلیت دے اندر جدوں لوگاں نے میدان جنگ اندر نکل جانا، سفر دا مہینہ ہونا، جدوں جنگ ہونی، اکثر لوگ اتھے مارے جانے۔ کچھ لوگ یہ جے مر جاندے سن کہ انہاں دے مرن نال عورتاں بیوہ ہو جاندیاں سن، کچھ لوگ جڑے مارے جاندے سن انہاں دے بچے یتیم ہو جاندے سن۔ اس معاملے دے اندر بچیاں دا یتیم ہونا، عورتاں دا بیوہ ہونا، اس بات نو دیکھدیاں ہویاں دور جاہلیت دے اندر لوگ کہندے سن کہ سفر جڑا نا اے معاذاللہ منحوس ہے، اور وجہ کہندے سن ویکھو سفر آیا نا تے ساڈے لوگ مارے گئے۔ اور آج بھی کچھ لوگاں دے اندر اے بات مشہور اور اذہان کے اندر راسخ ہے کہ لوگ اے مہینہ چڑھ دے کچھ افعال، کچھ معمولات ایسے نے کہ اسی مسلمان ہو کے نہیں کر دے، اس کہنے سفر دا مہینہ کٹ لئیے پھر کرا ہے نا گل۔ میں یہ بات قرآن اور احادیث دی روشنی دے اندر پیش کرنا چاہنا تاکہ اسی وقت نکال کے جمعۃ المبارک دے اندر مسجد دے اندر آج دے اس بابرکت دن دے اندر اگر آئے ہاں تے اللہ سفر دے اس پہلے جمعۃ المبارک دے دن دی برکات سانو نصیب فرمائی۔ میں رہنمائی روشنی ڈالاں گا، فیصلہ تو اڈے ہاتھ ہوئے گا۔ دیکھنا ہے وہ کہ جس بات نو لوگاں نے منحوس کیا، یعنی سفر نو کیا اللہ تے اللہ دے رسول نے بھی منحوس ہی کیا۔ بخاری و مسلم شریف دی متفقن علیہ حدیث میں پیش کر لگا، یعنی بخاری میں بھی موجود ہے،
مسلم شریف اندر بھی، بخاری دے اندر حدیث دا نمبر 5707 تے مسلم شریف دے اندر حدیث دا نمبر 2220۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا، راوی کون نے؟ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دینے کہ نبی کریم علیہ السلام نے سفر دے مہینے دے بارے جو ارشاد فرمایا اور روایت کیے، اگر محبت نال بیٹھی ہو اجازت دیوے تو آڈی محبت تے اچھی آواز نال اللہ دی پاکی بیان کرو تے میں حدیث دے کلمات پڑھا۔ برادران گرامی قدر میرے توڑے لاجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم آپ دے پیارے صحابی حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اس روایت نقل فرمان دینے میرے آقا نے فرمایا عن ابی ہریرہ ان رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم قال لا عدوى ولا طیرۃ ولا حامۃ ولا سفر۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا لوگوں لا عدوى، او کوئی بیماری انج دی نہیں جیڑی ایک تو دوجے نو لگ دی ہووے۔ اے بھی آج کل دے ساڈے ڈاکٹراں نے نا بیڑا گرک کر چھڑیا سارا۔ ایمانداری نال دسیا جی، ڈاکٹر وڈا کہ رسول اللہ وڈے؟ طبیب اعظم، کائنات دا سب تو بڑا طبیب جنوں آپریشن کرنا سے دھاگا یا سوئیاں دی ضرورت نہیں۔ صحابہ کرام دے واقعہ تس غلامہ کو سن دیو، ٹائم تھوڑا میرا موضوع نہیں، کدے موقع ملے دس سنگا تھوڑا اشارہ دینا۔ میرے آقا او طبیب نے کہ جنہوں آپریشن کرنا سے دھاگیاں یا سوئیاں دی لوڑ نہیں، حضور لعاب لاندے سن تے اکھ درست ہو جاندی۔ طبیب اعظم بڑا ڈاکٹر وڈا طبیب آمینہ دا لال بن گیا ہے۔ اے ڈاکٹر دے ظاہری شفاواں دے نا مصطفیٰ کریم علیہ السلام او ڈاکٹر نے میرے آقا ظاہر دی شفاواں بھی عطا فرمان دے نے اللہ دی عطا نال حضور ظاہر تے باطن دیاں بھی شفاواں عطا فرمان۔ طبیب اعظم جناب والی پوری کائنات دے سب تو وڈے ڈاکٹر۔ طبیب عربی دا لفظ دا معنی ڈاکٹر ہے۔ طبیب اعظم میرے آقا دی ذات گرامی حضور فرما رہے ہیں لا عدوى، ایک بیماری ایک کولوں دوجے نو لگ دی۔ بولو لگ دی، ساڈا کیدا ہے؟ اچھا حضور جو انج فرمایا نا تے صحابہ کرام حضور دی بارگاہ تشریف فرمان ایک بدو آیا، انہیں کیا یا رسول اللہ جی تسی آن دیو ایک تو دوجے نو نہیں ہوندی ساڑھے اونٹ خارش نال پہ مر دے۔ میرے آقا فرمایا کیا ہونا کیا یا رسول اللہ پہلے ایک اونٹ نو خارش سی، دوجے اونٹ او دے لاگے بننے نے انہوں نے بھی ہوگی۔ فرمایا تو کیا نا اے جی او دے تو ہوگی ہے۔ فرمایا نہیں لا عدوى، لا میرے آقا او طبیب نے جنہ بندے نو مطمئن کیتا ہے ہر معاملے دے اندر۔ میرے آقا نے فرمایا میں سوال کرنا جواب دی، انہوں نے کہا جی یا رسول اللہ۔ آپ نے فرمایا میں نو یہ دس چل دوجیاں نو تے ہو گئی ہے پہلے تو، دوجیاں نو تے ہو گئی تے فرمایا پہلے نو کتھوں ہوئی؟ سوچنے والی گل تے ہے نا یار، دوجیاں نو تے ہو گئی پہلے تو تے پہلے نو کتھوں ہوئی؟ اے جی پہلے نو اللہ نے دیتی۔ فرمایا تے جی اللہ کسی نو دینا چاہے کو روک سکدا؟ لہذا جناب والی میرا تیرا یقیدہ یہ ہونا چاہیے لا عدوى، ایک بیماری ایک کولو دوجے نو لگ دی۔ بولو لگ دی، اچھی بولو میرے پتہ لگے گل دی سمجھ آ رہی ہے۔ ایک تو دوجے نو بیماری لگ دی۔ اگلے کلمہ سنیا جی میرے آقا نے فرمایا وَلَا طِيَرَةً، میرے کریم نے فرمایا نہ
بدشگونی کرنا ٹھیک ہے. بدشگونی کوئی کام ہو جائے تو کہہ دینا وہ ایک کام نہ فلاں بندہ اس واسطے ہوا جی وہ رینج کیتا سی انجو. بدشگونی اسلام چا حرام. میرے آقا نے فرمایا بدشگونی نہیں کرنی. فرمایا بدشگونی نہ کریا جے دی اصلیت ہے ہوندی جو ہوندا میرا رب کردا. جو ہوندا میرا رب کردا. جناب والی اگے میرے آقا نے فرمایا بلا ہاں ماتا فرمایا الندہ اے منحوس نہیں. الو پرندہ منحوس ہے. اسی لوگ آنے ہو جی میری چھات پہ الو بہ گیا سی اسی فور ٹر جانا بابے ہونا کو. میں بابیاں دے خلاف نہیں ہے پر میں جڑے بابیاں دا قائل ہے نا تو انہوں پتہ ہے. ہاں لٹانے بابے دا میں قائل کوئی نہیں. میں اصل درویشاں دا قائل. اور درویش کیڑے ہوندے نے میں دساں گا کہ جا کے کیونکہ ہم مہینہ درویشاں دا اے مہینہ درویشاں دا. میرے آقا نے فرمایا الو بھی منحوس نہیں. چھاتے بہ گئے او جی الو بہ گیا سی انج ہو گیا یہ نقصان کیوں ہویا او فلاں دن نا الو آیا سی میرے نہ ویندا سی پتا ہو گیا. فرمایا نہیں الو پرندہ منحوس نہیں. جناب والی اگلی بات میرے آقا نے فرمائی ولا سفرا فرمایا جیویں ایک بیماری ایک تو دوسرے نوں نہیں لگدی جیویں میرے آقا نے فرمایا بدشگونی کرنا ٹھیک نہیں ہے اندی جیویں میرے آقا نے فرمایا الو پرندہ منحوس نہیں. ولا سفرا فرمایا میرے غلام انجی سفر دا مہینہ بھی منحوس نہیں جے. انجی سفر دا مہینہ بھی منحوس نہیں. اچھا منحوس کوئی مہینہ کوئی دن کوئی ہفتہ نہیں ہوندا. منحوس بندے دے اعمال ہوندے نے. فرق سمجھیا جی. بھئی نماز فجر دا جو ٹائم ہے صبح دو بندے نے ایک بندہ فجر ٹائم اٹھیا انہیں اٹھ کے نماز پڑھی انہوں کی ملیا برکت کی ملیا. ایک نے اٹھ کے نماز پڑھی تے برکت ملی. دوجا ستا رہا وہ کدو اٹھیا جدو سورج طلوع ہو گیا. پہلا فجر ویلے اٹھ پیا سی تے برکت مل گئی ہے. دوجا فجر نہیں پڑھی برکت تو محروم ہو کے سورج چڑھیا تے اٹھیا انہیں اپنے آپ تے نحوست غالب کر لئی. اے دا مطلب اے بندے دے اعمال دی وجہ تو ہی نحوست آندی ہے تے اعمال دی وجہ تو ہی برکت آندی. دنہ یا مہینے یا ہفتیاں دا کوئی تعلق نحوست نال نہیں. لہذا سانو چاہیے اسی سفر تے نہ کریے گلاں کہ سفر انجے سفر نہیں. اسی او اعمال چھڈ دئیے جیڑے نحوست دا باعث نے. یعنی اسی گناہ نہ کریے گناہ نال نحوست آندی اسی گناہ چھڈ دئیے. اسی اللہ دیاں حداں نہ توڑیے کیونکہ اللہ دیاں حداں توڑن نال نحوست آندی. پتہ چلیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمانے علی شان تو کہ سفر ٹھیک ہے ساڈے اعمال سانو نحوست وچ لے جاندے. بات فائنل ہوگی. اچھا ہن دیکھنا ہے کہ کیا واقعی اللہ کریم دی بارگاہ دے اندر بھی دن مہینے تے جڑے ہفتے نے اے نحوست والے نہیں. تے میں حدیث قدسی پیش کرن لگا. حدیث قدسی او ہوندی ہے جڑی ڈائریکٹ خود رب ذوالجلال نے آپ ارشاد فرمائی ہوئے. انہوں کہندے نے حدیث قدسی. مسلم شریف کے اندر حدیث قدسی موجود ہے. حدیث کا نمبر 2246. جناب والی رب ذوالجلال نے فرمایا میرے رب کائنات نے فرمایا قال اللہ تعالی یؤذینی ابن آدم یسب الدہر وانا الدہر. رب ذوالجلال نے فرمایا لوگوں آدم دا
पुत्र मैं रब नू अजियत देंदा है की देंदा है अजियत में तकलीफ हालांकि अल्लाह इन्हां मामलात तो पाक है अल्लाह इन मामलात तो लेकिन अल्लाह करीम समझाना चाहता योज़ीनी इब्नु आदम यसुब्बु दहरा वाना दहरो या अल्लाह इब्ने आदम तेनू कदों अज़ियत देंदा है जवाब आया फरमाया जदों जमाने नो गालियां देंदा है फरमाया वाना दहरो ओ लोगों जमाना कोई और नहीं जमाना मैं अल्लाह फरमाता वाना दहरो जमाना मैं फरमाया उकल्लिबुल लैला वन नहार फरमाया दिन ते रात इन्हां बदलन वाला मैं फरमाया जदों इब्ने आदम यानी आदम दा पुत्र जदों जमाने नू कहंदा जमाना बुरा आ गया है फरमाया मैनू बड़ी तकलीफ होंदी है या अल्लाह क्यों होंदी है फरमाया जेड़ा जमाने नू कह रहा है ओ जमाने नू नहीं मैं खुदा नू कह रहा है पता चलिया कि एक गल नहीं कहनी चाहिए अक्सर मैं भी सुनना है लेकिन मैं ते मना कर देना जो सुनना अक्सर बुजुर्ग कहते की करिए जमाना ही है जदा आ गया ना अल्लाह फरमाता वाना दहरु जमाना मैं आइंदा तो बाद असी अपनी इस्लाह करनी है जुमला बोलना नहीं ए तुसी कह सकते हो लोकां दे रवैये नहीं ठीक लोकां दे अमाल नहीं चंगे लोकां दे अखलाक चंगे नहीं रहे लेकिन जे जमाने नू गल करांगे ते समझो जमाने नू बुरा नहीं कह रहे असी खुदा नू कह रहे ईमान तो हथ तो बावां अज दे जुमे विच टाइम नाल आउण दा कोई फायदा होया आए होया जी अगे होर होएगा इंशाअल्लाह सुनिया जी साडे अंदर हुण जेड़ियां चीज़ां ने कि सफर की वजह तो असीं नहीं करदे मैं उन्हां वल जाना चाहना पहले मैं एक बात पूछना तुहाडे तों क्या तुहाडा तकदीर ते ईमान है कि नहीं तकदीर का मतलब लिखी हुई वो लोहे महफूज ते लिख दी बंदा मां दे पेट च हुंदा अल्लाह लिखवा देंदा क्या तकदीर ते यकीन है क्योंकि तकदीर अल्लाह दा हुक्म है जिदा तकदीर ते यकीन नहीं वो बंदा ईमान वाला नहीं ईमान वाला होने वास्ते तकदीर दे उत्ते ईमान होना जरूरी है साडा ईमान ते ताई ते असीं पढ़ रहे हैं ना आमनतु बिल्लाहि व मलाइकतिही व कुतुबिही व रुसुलिही वल यौमिल आखिरी वल कदरी खैरिही व शर्रिही मिनल्लाहि ताला वल बासी बादल मौत असीं कहने मैं ईमान ले आया अल्लाह ते ओदे रसूलां ते ओदे फरिश्तियां ते ओदियां किताबां ते वल कदरी खैरिही व शर्रिही मिनल्लाहि ताला असीं उत्ते इकरार करने या अल्लाह अच्छी ते बुरी तकदीर ए तेरे अल्लों मैं ओदे ते ईमान लिया वल बासी बादल मौत और मौत तो बाद दोबारा उत्ते सानू जमा करना है उठाना इस बात भी साडा ईमान है साडा मुबारक हो जिदा ईमान चलो ईमान ते साडा हो गया मैनू ये दसो अगर एक बंदे नू अल्लाह करीम कुछ देना चाहे ते सारी दुनिया रल के अगर कवे नहीं देन देना ते रोक सकदी पक्की गल है जी मेरा दिल करदा है मैं रसूलुल्लाह दे फरमान नाल मोहर ना ला दियां इस गल सुनिया जी बुखारी और मुस्लिम शरीफ दी मुत्तफकुन अलैह हदीस बुखारी दे अंदर हदीस नंबर 844 मुस्लिम शरीफ दे अंदर हदीस नंबर 593 जनाबे वाली मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कायनात वाले अल्लाहुम्मा ला मानी लिमा
اعطیت ولا موتی لما منعت. فرمایا جس بندے نو اللہ کچھ دینا چاہے لا مانیا. فرمایا جنوں رب دینا چاہے انہوں کوئی روک نہیں سکتا. جنوں اللہ دینا چاہے انہوں کوئی روک نہیں سکتا. اگلے کلمہ سنا جے والا موتیا لما منعتا. تے فرمایا جنوں میرا اللہ کچھ نہ دینا چاہے ساری دنیا دے لوگ اکٹھے ہو کے آ جان. جے رب نہ دینا چاہے کوئی دے نہیں سکتا ہے. پتہ چلیا کہ ساڈے آسے ہی سبق ہے کہ جنہوں اللہ دوے تے اسی روک سکدے نہیں تے جنہوں اللہ نہ دینا چاہیے اسی دلوا سکدے. پھر یہی عقیدہ چنگا ہے یا اللہ خوشی ہوئے تے وہ بھی تو ہی دیں گا, مصیبت یا تکلیف آئے تے وہ بھی تو ہی عطا کرنے والا, اوہی تو دینے والا ہے. گرامی قدر حضرات, میں جڑی روایت پہلے پیش کی تھی نا بخاری و مسلم دی متفقن علیہ, او دے چار چیزاں دا ذکر ہویا ساڈے اندر دو چیزاں زیادہ نے. ایک دے سفر نو منوس کہنا, ایک بد شگونی کرنا, بریاں فالاں کڈنا. اے دو چیزاں. پہلے نمبر تے بد شگونی, برے فال کڈنا. اپنی عقل نال کسے ہوئے کام نو برا کہنا. او دے بارے کی حدیث ہے, آؤ سینہ ٹھر جائے گا محبت دے نال جا کے سنیا جے. جناب والی بخاری و مسلم دی متفقن علیہ حدیث پیش کرنے لگا. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا قیامت والے دیارے 70,000 او بندے ہون گے جڑے بغیر حساب دے اللہ انہاں نو جنت عطا فرما دے گا. صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ او 70,000 بندے کیڑے ہون گے؟ حضرات کتنے خوش نصیب بندے جنہاں کولو حساب نہیں ہوئے گا. آؤ اسی بھی سن کے کوشش کریں گے, ہو سکتا ہے میری تیری کوشش نہ اسی بھی انہاں لوگاں دی صفی اندر شامل ہو جائیے. صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ او جڑے 70,000 ہون گے کملی والیا او کیڑے لوگ ہون گے؟ میرے آقا نے فرمایا او لوگ او ہونے گے جڑے کدے بھی بدشگونی نہیں کریں گے. یعنی بدشگونی تو بچن نال بندے نو بغیر حساب جنت مل جائے. پھر کوشش کرنی چاہیے نا, اللہ سانو کوشش دی توفیق عطا فرمائے. گرامی قدر حضرات, دوسری بات سفر نو اسی منوس کیوں کہنے ہیں؟ اسی شادی کرنی ہوئے نا بچی بچے دی دن پائیے نا اسی یار سفر دا مہینہ کٹ لیا. گل ہے تو تائید کرنی, یہ گل ہے نا ساڈے خاندان چ تین ہوندا ہے پر جتھے فقیر ہوئے اوتھے نہیں ہون دیندا. ساڈے خاندان چ ہوندا ہے, ساڈا کام ہے انہاں نو حق دسنا. کوئی نہیں مندا نہ منے, کھے کھاوے. بلغوا عنی ولو آیا. مبلغ دا کام گل پہنچانا ہے, منوانا نہیں. جے مبلغ دا کام ہوندا نا منوانا تے پھر گل بڑی اگے تک جاندی. رسول اللہ دے سکے چاچے سن ابو جہل تے ابو لہب, حضور نے دسیا نہیں کہ آ جاؤ ادھر, چھڑ دیو. انہاں کہا چدرا آ جاندی ہے. میں کہا تیریاں چدراواں جہنم. میرے مصطفیٰ کریم میں ہی درس دیتا ہے پر میں جدو خرابی ویکھو تینوں دسو مان لین تے آخرت دی عذاب تو بچ جان گے, نہیں منن گے تے پھر تیار ہونا واسطے جا کے لین عذاب. اسیان نے جی شادی نہیں کرنی, سفر کر لے. دوسری بات اسیان نے آن نما کام شروع کرنا ہے پر سفر دا مہینہ ایدے چ نہیں کرنا, نقصان ہو جائے گا, مہینہ کٹ لئیے. ہے وے یہ ساڑھے جہنے چیزاں یہ خرافات توہمات دیکھنا ہے وے یہ دی حقیقت کی ہے. میں تو آٹھے کو پوچھنا لگا نوجوان پڑھے لکھے ہو سکتا, میرے بزرگ بھی پڑھے لکھے ہون کیونکہ میرا تو آٹھا واسطہ ہے تھوڑے عرصے تو ہی.
और पर्सनल मैं वैसे भी नहीं किसी जानता, चंद अफराद तो इलावा ये जिस मुल्क में असीं रहने हैं इस्लामी जमहूरिया पाकिस्तान, ਇਹਦਾ ਨਾਮ ਕੀ ਹੈ? इस्लामी जमहूरिया। हाँ भरा ना आंदा जी, ये कोट वर्ड है, किसी समझ आ गया। पाकिस्तान दी करारदाद कदों मंजूर हुई? जे हुंदा ना सफर मनहूस, मैं दसन लगा सफर मनहूस है कि नहीं। करारदाद पाकिस्तान 23 मार्च 1940 विच मंजूर हुई लाहौर मीनारे पाकिस्तान को करारदाद मंजूर हुई। अच्छा 23 मार्च 1940 नूं होई करारदाद मंजूर ते पाकिस्तान बनया कदों? 1947 हो सकता। मेरी मैथ कमजोर होवे। 40 तो लैके 47 तक किन्ने साल बनते हैं? किहने दसिया जी? इंज समझो मैनू घट सुनदा है। किन्ने साल? हाँ किन्ने? जिड्डी वड्डी बीमारी होवे ना इलाज भी ओडा ही मुश्किल हुंदा है। ये गल्लां कढनियां कोई सौखियां आवाम दे मुंह, आवाम दे ज़हन चों। किन्ने साल बाद बने? फकीर तहकीक की और जुमला देन लगा 23 मार्च 1940 के अंदर जदों करारदाद पाकिस्तान मंजूर हुई है उदों महीना केड़ा सी? सफर दा। मैं क्या जो सफर का महीना मनहूस हुंदा 1940 विच करारदाद पास हुई है। रब ने आख्या सफर मनहूस नहीं, जेड़ी करारदाद 40 विच मंजूर करवा छड्डी है असीं तेरी कीती गल नो ज्यादा लंबे अरसे वास्ते नहीं सिर्फ 7 सालां विच कबूल फरमा के पाकिस्तान अता फरमा छड्डी। अजे भी लोग आते सफर मनहूस 7 साल पाकिस्तान बन गया। एदा मतलब है सफर बरकत आला। और बदलो यार जुमला बदलो। सफर बरकत बोलो सारे। सफर बरकत वाला। अगली बात जे सफर हुंदा मनहूस गज़वाए खैबर ओ जिथे अली पाक अली साडे ने खुदा दी कसम साडे लोगों को आजकल ना डाउट हो गया है अली का जिक्र नहीं करते। मैं कहा जिवें सुन्नी मां तो सुन्नी पुत्र जिहदी नानी ते दादी सुन्नी होवे जिवें अली दा जिक्र वो कर सकदा जमाने ते मां ने पुत्र जम्मे ही कोई नहीं उहदे नाल वध कर सकदा। अली साडे गज़वाए खैबर मैं पूरे वाक़या नहीं जानता। मैं दसना चाहना सफर कैसा है। सफरुल मुज़फ्फर कैसा है? यकम मुहर्रम नूं काफिला निकलिया मदीना शरीफ तो चंद दिहाड़े लागे पहुंचदियां चंद दिहाड़े लागे जदों उत्थे पहुंच गया ना काफिला नाल होई जंग कुछ दिहाड़े सफर च लंघ गए कुछ दिहाड़े उत्थे बार-बार वार करदे सन फतह नहीं सी हुंदा बार-बार वार करदे सन फतह नहीं सी हुंदा। मेरे आका ने फरमाया सवेरे झंडा ओनू देंगा। सुनिया जे लोग आंदे ने सफर मनहूस है कि नहीं खैबर फतह नहीं पिया हुंदा जदों फिर झंडा मिलिया जदों खैबर फतह होया मुहर्रम लंघ चुकिया सी सफर दे विच जाके खैबर फतह होया। अगर सफर हुंदा मनहूस ते खैबर दा किला कदे भी सफर च नहीं मुहर्रम च फतह हो जांदा। अच्छा फतह हो गया उत्ते फिर जड़ियां औरतां कैदी होईयां कैद कर लियां गईयां उन्हां कैदी औरतां दे विच एक बीबी सी जिहदा नाम सी उम्मुल मुमिनीन हजरत सफिया। ओए मोमिना दी मां हजरत सफिया
میرے آقا دی زوجہ محترمہ حضرت صفیہ قید ہو کے آ گئیاں سفر دے مہینے خیبر بتایا قید ہو کے آ گئیاں اگر سفر منحوس ہوندا تے سرکار اسیاں نے دھی پتر دا بیاہ نہ کرے جے سفر لنگ لوے میں کیا بیلیا جدا کلمہ پڑھی جدا کلمہ پڑھ کے اسلام میں داخل ہویا ہے او دی تعلیم چیک کرو دی تعلیمات کی نے قیدی ہو کے آ گئیاں میرے آقا نے دو بیبیاں ویکھیاں ایک بی بی او سی جدا خامند اور جدا باپ کسے قبیلے دے سردار سن او شہید ہو گئے فوت ہو گئے مر گئے اور روندی ہے پئی اپنے چہرے تے تھپڑ مار رہی ہے اپنے کپڑے پھاڑ رہی ہے سر تے مٹی پا رہی ہے حال دوائی پا چھڈی ہے میرے آقا نے فرمایا اس بی بی نو میرے تو دور کر دیو اس بی بی نو فقیر اپنی ہر گل دا ذمہ دار اس بی بی نو میرے تو حضرت صفیہ سر جھکایا ہویا ہے صبر نال کھلوتیاں میرے آقا نے حضرت صفیہ نو بلایا بلا کے فرمایا صفیہ جی یا رسول اللہ فرمایا تینوں اختیار ہے چاہویں تے اپنے گھر ٹر جا تے چاہویں تے محمد دے نکاح وچ آ جا چاہویں تے گھر ٹر جا چاہویں تے میرے حرم چ آ جا میرے نکاح چ آ جا صدقے جا حضرت صفیہ تو عرض کیتی کملی والیا جن نے تہاڈا مکھ ویکھ لیا ہوئے او واپس جا سکدا ہے یا رسول اللہ جی واپس نہیں جانا فرمایا پھر عرض کیتی کملی والے اپنے نکاح قبول فرماؤ میں دسن لگا صبر وچ شادی کرنی چاہیے کہ نہیں میرے کریم دا جملہ دین لگا جڑا جا کے سندا ہویا جیڑا بخیل بندہ ہویا وہ نہیں بولے گا جنہ اپنے آقا نال پیار ہویا وہ نہیں محبت نال ڈٹ کے بولے گا میرے آقا نے فرمایا صفیہ پھر ٹھیک ہے تیرا میرا نکاح ہوئے گا خیبر تو واپسی تے آندیاں ہویا میرے کریم دا حضرت صفیہ نال جدو نکاح ہویا اس نکاح والے دیہاڑے اسلامی تاریخ کیڑی سی دل دیاں کناں نال سنیا جے میرے کریم دا حضرت صفیہ نال 7 صفر المظفر نو نکاح ہویا ہے 7 صفر المظفر میں کیا کیسی گل ہے نبی سفر چ شادی کردا ہے امتیاں دا سفر کڈ لیا پتہ چلیا امتیاں تو پٹڑیوں لے گئے ہیں اپنا قبلہ تو درست کر جے تیرے نبی دا نکاح ہوئے نا سفر وچ تے برکت آ جاندی ہے تو بھی کر اللہ برکت عطا فرمائے نوست مال نال ہوندی ہے مہینیاں نال نہیں ہوندی دینہ نال اچھا ایک محبت کی گل سنانا چاہنا ہے چونکہ ذکر ہوئے اگلے جمعے حضرت صفیہ ایک دن حضور دی ازواج حضرت سیدہ عائشہ پاک حضرت سیدہ زینب پاک حضرت سیدہ صفیہ پاک یہ تینوں آپس بیٹھیاں حضرت عائشہ پاک بولیاں کہن لگیاں کہ مینوں اللہ نے دوری شان دیتی ہے دوری پوچھا جی کیڑی بولا کہ میرے ابا جی ابو بکر سن میرے ابا جی تو اگے جاندے ساڈا جیڑا سلسلہ نسب ہے نا او رسول اللہ نال مل جاندا ایک اے شان ہے تے دوجی شان اے وے کہ میں رسول اللہ دی بیوی ہاں حضرت عائشہ پاک چپ ہوئیاں حضرت اماں جی زینب پاک بولیاں انہاں کیا پیاری عائشہ مینوں بھی 2 شاناں ملیاں انہاں کیا کیڑیاں انہاں کیا میرے ابا اجداد دا بھی جا کے سلسلہ نسب رسول اللہ نال ملدا ایک شان اے وے دوجی شان اے وے میں محمد رسول اللہ دی بیوی ہاں حضرت صفیہ چونکہ غزوہ خیبر تے قید ہو کے آئیاں سانا آپ پریشان ہو گیا اکھاں چانسو آگے ادھر حضرت صفیہ پاک دی اکھاں چانسو آئے ادھر خدا دی خدائی دا وارث آ گیا میرے حضور آگے تو حضرت صفیہ نے رونے فرمایا صفیہ کی گل خیر ہے عرض کیتا یا رسول اللہ تو اڈی ازواج وچوں حضرت عائشہ سرکار نے فرمایا صفیہ پریشان کیوں نہیں ہے تم ہی کہہ دینا سی ہائے ہائے او ویکھیا جے میرے آقا دل توڑ دے نہیں میرے آقا او نے جڑے ٹٹے دلاں نوں توڑن آئے
میرے آقا وہ نے جڑے روندیاں نو ہسان آئے میرے آقا نے فرمایا صفیہ تسی بھی کہہ دینا سی تہاڈی بھی دوہری شان ہے یا رسول اللہ جی او کیویں فرمایا صفیہ تانوں پتہ ہے تسی حضرت موسیٰ علیہ السلام دے پرا حضرت ہارون دی اولاد چوڑے تسی حضرت موسیٰ دے پرا حضرت ہارون دی اولاد وچوں جے تے حضرت موسیٰ تہاڈے لگے چاچا جی تے تسی بھی کہہ دیندیاں میریاں بھی دوہریاں شاناں نے فرمایا کہندیاں ایک تے میں ہارون دی دھیاں موسیٰ دی بھتیجیاں ایک شان اے وے دوجی شان اے وے میں محمد رسول اللہ دی بیوی ہاں فرمایا تہاڈیاں بھی دو شاناں نے سید اعلیٰ حضرت تھے بولے میرے عقیدے دے پاسبان لینا گو تسے جناب والی سید اعلیٰ حضرت مجدد دین ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ آپ اس جگہ تے بولے آپ فرماتے ہیں جس کی تسکین سے روتے ہوئے ہنس پڑے اس تبسم کی عادت پہ سلام اس تبسم کی عادت پہ سلام مصطفیٰ جانے کو سلام شمع حضرات وہ بات سن دے جائے جے ایک دن میرے کریم آقا علیہ السلام حضور بیمار ہو گئے میرے آقا نو بخار ہو گیا حضور دی ازواج میرے آقا دی بارگاہ کے اندر حاضر نے حضرت صفیہ آئیاں عرض کر دیا نے کملی والے میرا دل کردہ کاش اے جڑا بخار توہانوں اے توہانوں نہ یوندا میں صفیہ نو یوندا کملی والیا میں صفیہ دا دل کردہ اے جڑی بیماری آپ مبتلا ہو یا رسول اللہ کاش بیماری مینو آ جاندی حضرت صفیہ نے جدو انی گل کیتی ہے ازواج مطہرات بچوں بعض ازواج نے اکھاں دے نال حضرت صفیہ والے اشارہ کیتا جدو اشارہ ہویا میرے کریم آقا علیہ السلام بولے فرمایا چپ کرو صفیہ سچ کہہ رہی ہے فرمایا زبانی کلامی نہیں کہہ رہی میں دا دل پیاوے نئے دلوں کہہ رہی ہے یا رسول اللہ میں نے تو آڈے نال محبت دینی ہے کملی والیا تسی بیمار نہ ہوندے میں ہو جاندے حضرت صفیہ دا جڑے بلے جناب والی میرے آقا نے تصدیق کی ہے پتہ چل گیا میرے آقا ظاہر بھی جان دینے باطن بھی جان دینے اچھا غزوہ خیبر دی گل ہو رہی غزوہ خیبر تو جدو واپس آئے نا نکاح ہو گیا واپس آندے ایک عورت زینب بنت حارثہ اینے گوشت پکایا گوشت پکا کے تے میرے آقا دی بارگاہ جو پیش کیتا گوشت آ گیا میرے آقا دی بارگاہ اے روایت مسلم شریف ترمذی شریف مسند احمد اینا کتابت موجود ہے میرے آقا دے سامنے جدو گوشت مبارک آیا میرے حضور نے گوشت چوک کے نہ تے اپنے منہ دے نیڑے کیتا تے حضور رک گئے حضور رک گئے ان میں کلمہ تو پڑھ جڑے حضور پڑھے میرے کریم آقا علیہ السلام آپ فرماندے نے حضور فرماندے نے میں جڑے ویلے گوشت اپنے منہ دے قریب کیتا حضور نے فوراً واپس کر لیا مریدہ نے پوچھیا نوکرہ نے پوچھیا غلامہ نے پوچھیا کملی والیا واپس کیوں کر لیا جائے میرے کریم نے فرمایا ان ھذا العظم یخبرنی انہ مسموم میرے آقا نے فرمایا اے جڑی پوٹی میں پھڑی ہے یخبرنی
اینے مینوں دسیا ہے یخبرنی اینے مینوں خبر دیتی ہے انہو مسموم کی خبر دیتی ہے سنو گے تے حیران ہو جاؤ گے خوشی دے نال مچل جاؤ گے میرے آقا فرماندے نے انہو مسموم اے بوٹی آندی ہے سونیا مینوں نہ کھایا جے میرے وچ زہر پایا ہویا ہے کملی والے نہ کھایا جے میرے وچ او ایماندار نال دسیا جے 5 لاکھ دا جانور لے کے ذبح کر دیو کدے گوشت بولے آپ یا بولدا رے آپ یا بولدا رے پتہ چلیا جدر حضور دی نگاہ رحمت نگاہ محبت ہو جائے او چیز بے جان بھی ہوئے تے سائیں بھلا لیندے ایسے گل نال ملی ہوئی ایک اور گل حضرت جابر بن سامورا آپ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا مسلم شریف کی روایت ہے میرے آقا فرماندے نے انی لعارف حجرم بمکہ کانا یسلم علیہ قبل ان ابعث میرے آقا فرماندے نے صحابہ جی یا رسول اللہ فرمایا میں محمد مکے دی اندر ایک ایو جے پتھر نو جاننا وا فرمایا علیہ یسلم علیہ قبل ان ابعث فرمایا میں محمد نے جے نبوت دا اعلان نہیں سی کیتا مکے وچ ایک پتھر ہے میں اس پتھر نو آج بھی جاننا وا فرمایا میں جے نبوت دا اعلان نہیں سی کیتا اودوں میرے تے سلام پڑھدا سی کانا یسلم علیہ فرمایا میں جن نبوت دا دعویٰ نہیں سی کیتا میں اس پتہ نو جاننا وہ میرے تے نبوت دا اعلان کرن تو پہلا یسلم علیہ اے دا معنی درود نہیں پھر درود ابراہیمی پڑھ لیں لے کے پڑھی جا اسی 5 ٹائم پڑھنے میں کیا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ فرمائے ایمان نہ لو میں بھی پڑھنا میرے فرشتے بھی پڑھ دینا تسی بھی درود پڑھو وسلموا تسلیما وسلموا فعل امر فرمایا سلام بھیجو تسلیما ڈنڈی نہ مارے جی اللہ نے پتا تھی درود پڑھن گے او درود پڑھن گے سلام دے آگے موت پوے گی تے درود ابراہیمی تے کٹ کے بہاؤ سلام درود ابراہیمی تے سلام کوئی نہیں پتہ چلیا قرآن دی آیت عمل ادوں ہوئے گا جدو درود تے نال سلام پڑھیں او کیویں ہوئے گا میں کیا میں دسنا درود و سلام پڑھیں گا تے کیویں قرآن دی آیت تے پورا عمل ہوئے گا آندہ جی کیویں ہوئے گا میں کیا کہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ میں وہ سنے ہوں جمیل قادری مرے گال ختم ہوگی باسے پڑھ لو اجازت میں وہ جڑا پکا سنیا تنو جنڈے بنا کے آکھے گا میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میں وہ اب پچھالے بھی پڑھنا تو اٹھا کے میں وہ سنی ہوں جمیل نہیں یار بندے یا جے بھی نہیں بولے میں کیا میرے آقا نے فرمایا یسلم علیہ او پتھر ہو کے پردہ ہے تو امتی ہو کے کیوں چپ ہے تیرا حق زیادہ بن رہا ہے ہتھوں جنڈے بنا کے سینے دا تل آ کے آکھے میں وہ سنی ہوں جمیل او جدی تاتے
دادی تے نانی سنی ہو بولے میں وہ سنی ہو جمیل کا میں وہ سنی میں وہ سنی جمیل قادری میں کہ بعد میرا لاشا بھی کہے گا صلاۃ اور درود علیہ بولا میرا لاشا بھی کہے گا صلاۃ اے جڑا یہاں والا جمعہ اے جمعہ چھڑ کے اگلے جمعے میں ہوتا ذکر کرانگا جس امام نے آکیا جدو میں مر جاواں قبر انی گہری کڈیا جائیں احمد رضا کھڑا ہو سکیں یا رسول اللہ خلاف سنت نہیں ہو جائے گا فرمایا ایک پاس سنت ہے ایک پاس سنت والا یا پائے گا آلہ حضرت یا کیا قبر اینی ڈونگی کر دے دے پوچھیا کیوں فرمایا جدو قبر وچ میرے آقا آن گئے احمد رضا دی محبت نو اے گوارا نہیں سونا یا جائے احمد رضا بیٹھا فرمایا قبر نے اللہ اکبر یا رسول لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک احمد رضا آخد نے قبریں نہیں ڈونگی کڈیا دے میرے آقا یار جدوں سونا یاوے جی میں دنیا تے لکھیا ہے سونا یائے تے وے کے پڑھا کی پڑھا درود و سلام سیدی آلہ حضرت دادی چاچ جڑا یتھے پڑھے گا او دی زبان نو عادت پہ جائیں گی او قبر وچ بھی پڑھے آؤ پھر زبان و عادت بانواتے پڑھ لو بس بات ختم ہے میرا لاشا بھی کہے گا صلاۃ میں وہ سنی یار ہاتھ چکے آکھو میں وہ او جڑا سنی ہاتھ چکے میں وہ سنی او جمیل کا نے کے بعد میرا اوہ اللہ کرے ساتھی دعا قبول ہو جائے میرا لاشا بھی کہے گا صلاۃ سلام میرا لاشا بھی کہے گا صلاۃ نعرہ رسالت ایک نہیں تو میں اچھو کے نعرہ رسالت سفر منحوس نہیں سفر ہے میں آکھاں گا سفر ہے تُسی کہنا برکتاں والا سفر ہے سفر ہے سفر ہے کیوں کیونکہ میرے آقا نے شادی کر کے دسیا سفر وچ جے محمد کر سکتا ہے کہ محمد امتی بدر جا اولا کر سکتا ہے اللہ کریم سانو دورے حاضر دے فتنیاں تو بچا گے اللہ ایمان دی سلامتی دے نال نال ساڈا خاتمہ بالایمان فرمائے